مرشد ہدایہ ستانا پاندار وے مرادا جت دار وے زمانہ بسدار وے خدایا مرشد ہدایہ ستانا بسدار وے خدایا خدایا بسدار وے خدایا خدایا بسدار وے خدایا مرشد ہدایہ ستانا پاندار وے مرادا جت دار وے زمانہ کٹیاں آدام والا سچیاں نگاہ والا کٹیاں آدام والا سچیاں نگاہ والا لجپال پیر میرا لجپال پیر میرا شرمان یا والا لٹدا دلالو یسدا لٹدا دلالو یسدا انداز دل مرانا لٹدا دلالو یسدا لٹدا دلالو یسدا انداز دل مرانا یسدا بے خدایا مرشد ہدایہ ستانا کر دے قبول مولا آج سند کرے ادارے کر دے قبول مولا آج سند کرے ادارے میرے پیر دان شر تک رکھ پیس بالا جا رہے میرے پیر دان شر تک رکھ پیس بالا جا رہے میرے پیر دان شر تک رکھ پیس بالا جا رہے رب مصطفیٰ نو کر رب مصطفیٰ نو کر ارشاد دا حضرانا رب مصطفیٰ نو کر ارشاد دا حضرانا بس دس بے خدایا خدایا بس دس بے خدایا خدایا بس دس بے خدایا مرشد ہدایہ ستانا پاندار وے مرادا مرادا پاندار وے مرادا جت دار وے زمانہ ماشاءاللہ سبحان اللہ۔ یہ تھے اسرار ہاشمی سیفی صاحب جو کہ اپنی خوبصورت حاضری پیش کر رہے تھے۔ دعا ہے اللہ تعالیٰ ان کی آواز میں ان کے علم و عمل